ابو شعیب رضی اللہ عنہ نے آپ دی دعوت کیتی ہے، آندہ اے اللہ دے محبوب پیغمبر میں جناب تہاڈی دعوت کیتی ہے تے اللہ دے پیغمبر جی آؤ نا میری دعوت قبول کرو۔ آپ ٹور پہنے تے جناب آپ دی مجلس دے اندر تین ساتھی ہونے۔ آج سانو کوئی آکھے نا آجو یار قاری صاحب تہاڈی دعوت ہے، آجو حاجی صاحب، آجو صوفی صاحب تہاڈی دعوت ہے تے اسی کلے ٹور پہنے جڑے بیٹھے ہوندے نے انہاں دا اسی خیال ہی نہیں کردے تے پوچھ لو، اے ضروری نہیں کہ نال لے کے ٹرو، انہوں میزبان نو پوچھ لو، انہوں آکھو یار انہاں نو بھی لے چلنا، جویں اللہ دے محبوب پیغمبر آندے نے آپ آندے نے یار ابو شعیب اگر انہاں انتظام موجود ہے، اے تین ساتھی میرے نال گفتگو کر رہے نے، اگر آکھیں تے انہاں نو بھی لے چلنا۔ وہ آندہ اللہ دے محبوب پیغمبر لے چلو ساتھ بسم اللہ۔ آپ ٹورے نے پیچھے ایک ہور بندہ ٹور پیا، جدو دروازے تے پہنچے نے تے انہیں آکے آپ صلی اللہ علیہ وسلم دے کندھے تے ہاتھ رکھ دیتا ہے تے کندھے تے ہاتھ رکھ کے آندہ اے اللہ دے محبوب پیغمبر جی مینوں بھی بھوک لگی ہے تے آپ فرماندے نے اے ابو شعیب اگر اجازت دینا ابو شعیب میں اس بندے نو بھی نال جناب کھانے دے اندر شامل کر لئیے۔ تے ابو شعیب فرما دینے جی اللہ دے محبوب پیغمبر جی تے اللہ دے محبوب پیغمبر گئنے تے آپ نے جا کے او دی دعوت میں قبول کیتا تے آپ صلی اللہ علیہ وسلم آپ ام حرام جناب ام حرام دے کر آپ صلی اللہ علیہ وسلم دی دعوت تے اللہ دے محبوب پیغمبر نو ام حرام نے دعوت دیتی ہے تے اللہ دے محبوب پیغمبر نے ام حرام دی دعوت نو بھی قبول کیتا ہے۔ ایک اور صحابی ہے وہ آندہ اے اللہ دے محبوب پیغمبر جی میں تہاڈی دعوت کرنا چاہنا وا۔ آپ فرماندے نے دعوت کر لے، آپ فرماندے نے ٹھیک ہے میں تیری دعوت نو قبول کراں گا۔ انہیں بھی نہ پوچھا